اے شاہ امام اے ابر کرم تکو بنت علی دے غم دی قسم قاسم دیاں کپیاں سہریاں دی تے عباس دے مشک و علم دی قسم اکبر دل بردیاں زلفاں دی ہر خم در خم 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 دی قسم کر معاف خطا ساڈی یکدم تکو ہرد خاص جرم دی قسم رب صلی علی محمد و آل محمد صلوات باواز بلند پڑھو اللہم صلی علی محمد کرتے ہیں بے کسوں کو پریشان عید پر جتنا باوے اور میں نو ممبر سے وقت دیتا ہے میں انہوں تو بھی 2 منٹ گھٹ پڑھنا یعنی 5 منٹ قبلہ اور آکھیا تو میں 2-2.5 منٹ ہی پڑھنا کرتے ہیں بے کسوں کو پریشان عید پر ہوتا ہے گھر بطول کا ویران عید پر حیدر کا سر کھلا کبھی مسلم ذبح ہوئے زینب کو لوٹتے ہیں مسلمان عید پر ادب رمضان دے امان مہینے وچ تیتھے آیا من تبا زینب دا تیسے کوفہ شہر دے مشورے تے ہوتھے آ قتل بھرا زینب دا آدھا پیاں جت رہی شہزادی اتھ پتھر جھلے تے مقصوم کو جا زینب دا تے ونج بولیے نال شرابی دے ہو سجاد گواہ زینب